عثمان صاحب سے تشریف گھنین دے اج چمبی گھنین دے چمبی دے بڑا خرچ کیتی ودن تے اج گڈی آندی 120 40 دے پئی آئی میں پتہ لگ گیا میں کہ اج چمبی آندا پے جی میں بن کے آیا تے ارشد گیا او ٹرائی کران دے ارشد دا پنجی تھنگن کھڑے سے اے ارشد دے پنجی کو چیک کرو سلا لگیاں کھڑے جناب پنجی دی ٹرائی کر کے تے ارشد آ چکے واپس اے جناب پنجی دی ٹرائی کرن گیا ہا السلام علیکم بھائی جان سناؤ گڈی دا کیا صورت حال ہے ٹھیک ہے گاڑی پہلے کیا ہے پہلے کو ہن کوئی آخر پنجی تے پتہ خرچہ تھیا کھڑے ہن دوال پنجی شان صاحب سے ناشتہ کر کے آ چکے ہیں ساڈے کول اس ٹائم تے اساں حالی کھڑے ہیں دکان نہیں بند کیتی لیکن وہ ناشتہ کر کے آگے دیکھو ال کیڑے والے آئے السلام علیکم بھائی جان اسلام ناشتہ کر کے آ گئے دسے نہیں آیا یار چلو کم از کم تو سارا ناشتہ چاہیے ہمیں یہاں چلو یار تو سارا ناشتہ تو چاہ سکتا ہمیں نا بس مسٹیک تھی گئی چلو کال کنو وال آج دا جڑا کو مسٹیک تھی گئی کال کنو وال تو ونجے ناشتہ سارا چاہیے ہمیں ہیں اساں ہن اسے نا گھر ونجنے یار ٹھیک ہے سر دے پہ عمران کول ماشاءاللہ عمران کول بھی کافی رش لگیا کھڑے موٹر سائیکلاں دا ماشاءاللہ سیں قاسم صاحب نے پن السلام علیکم آل فرینڈ کیا چال امید کرنا سارے دوست خیر خیریت نال ہو سو بسم اللہ پڑھ دے اج دا ولاگ کرنے سٹارٹ ہر کا ناشتہ نوشتہ کر کے دے تے ہن جلدے پے اپنی دکان دے اوتے دکان تے جلدے اج کوئی پروگرام بنانے ہیں سارا ڈوگی کھڑے ماشاءاللہ بہت ہی ہوشیار ہے جڑا تو روڈ دو لنگ پوے ایک دفعہ اوندی خیر کہنی اے سی بڑا تیز ترین ہے جناب اساں ویندے پے اس ٹائم شہر والے پاسے تھوڑا جہا سا کم آئی جلدے ولاگ بھی اتھاں پورا کرے سو انشاءاللہ بہت مزہ تھے والا ہے اج تے اج دا ولاگ بہت ہی مزیدار ہو سی انشاءاللہ لیکن کوشش کرے سو اساں جلدی واپس والا سو تساں بہت ہی دیکھیں اے سی ساری سواری بالکل تیار کھڑی ہے تے اساں ویندے پے شہر پہلے جناب اساں ویندے پے شہر والے پاسے سارا ساتھ دیندے پے جناب عادل صاحب تے اج جلدے بہت ہی مزیدار ویو آسی انشاءاللہ شہر جل کے آپاں مزے ویو وچوں ویڈیو نال جڑے رہو انشاءاللہ بہت مزہ آسی اج ویڈیو دا قاسم کوئی جان نہ چھڑے تھی کوئی جان نہ قاسم چھڑے سی دیکھ گنو ہے ہر پاسے قاسم ودے دیا کافی سفر کرن دے بعد اساں پہنچ آئے ہیں جناب پنجا دے پنجالی پول دے جناب پہنچ آئے ہیں سامنے پنجالی پول دے پہنچ آئے اس ٹائم پنجالی پول دے بالکل اوتے اے سی ساری نہر جڑی ملہاس تو ویندی ہے مطلب کہ یہ ہیڈ سی پنجالی پول دے اوتے جناب اساں پہنچ آئے اس ٹائم گیلوال شہر سادہ سونا تے پیارا تے میٹھا سادہ شہر گیلوال اساں اس ٹائم پہنچ آئے سی اپنے شہر گیلوال دے وچ تاں ویو گنے وال انشاءاللہ ایک اج بہت سونی جگہ تے ونجن والے ہیں تاں وہ بھی انشاءاللہ اتنا بھی مزہ آسی ویڈیو کو لائک شیئر ضرور کرے سو جڑے دوست نوے آئے ہون سارے چینل کو جلدی نال سبسکرائب بھی مارو اب اساں پہنچے ہیں گیلوال وردی جات بالکل جناب سبزیاں والیاں جائیں دے اساں پہنچے ہیں بڑا سونا گیلوال جناب گیلوال دا شہر اساں پہنچے ہیں اس ٹائم فائنلی گیلوال شہر دے بالکل ہی انٹر تھی چکے ہیں سارا سونا شہر دی چہل پہل ماشاءاللہ چہل پہل چیک کرو کیسی چہل پہل ہے سارے گیلوال شہر دی کاروبار چیک کرو ماشاءاللہ رونقاں ہی رونقاں گیلوال دے وچ تے اتھاں تے یقیناً دل خوش تھی ویندے کیونکہ گیلوال دا ول گیلوال ہے نا صحیح گل اے ویندی پئی نا یہ کوئی عام لوکاں دا شہر نہیں اب اج اساں اتھاں کرنے نو چھوٹے چھوٹے کام تے او وی تاکو دکھے سو انشاءاللہ تے باقی شہر چیک کروینے پہلے شہر گھومدے پھردے ہیں اپنا شہر گیلوال دی کہنے گیلوال دا پھاٹک تے اسٹیشن جناب اساں پہنچے ہیں ایک بہت ہی وڈی جگہ دے اوتے اساں پہنچے ہیں جناب بابا نوری لال دربار دے اوتے اج تو زیارت کرن دے پے ہیں تے ساڈی بہت ہی ہستی بہت نیک پاک اولیاء کرام جناب اساں پہنچ گئے ہیں بابا نوری لال دربار دے بالکل تے عادل بھائی تو موٹر سائیکل کھڑے پہ اتھاں کہ شاہ والے کو تے والوں دے بعد جلدے پے ہیں زیارت کرنے بابا نوری لال دربار ہے تے ویو ماشاءاللہ چیک کرو
کافی کیونکہ حالات خراب ہونے ان کی وجہ کو یہ سارا سسٹم انہوں نے بنائے ماشاءاللہ بابا نور لال دربار دے بالکل اساں آ گئے فائنلی جناب اساں آئے بابا نور لال دربار کی زیارت کی تھی سے ماشاءاللہ بہت شرف حاصل تھے ساکو اج کافی عرصے دے بعد اج اساں آئے بابا نور لال زیارت کی تھی سے باقی اولیاء کرام نیک بزرگن اللہ تعالیٰ دے دعا فرماؤ سارے اللہ تعالیٰ ساکو بھی نیکی دے رستے چلن توفیق عطا فرماوے نیک کم کرن توفیق عطا فرماوے ساکو شرف حاصل تھے باقی بھی اللہ تعالیٰ ساکو 5 وقت نمازی بناوے تمام مسلمانوں کو سارے ملک دے جو حالات چلتے پہ دعا کیتی سے اللہ تعالیٰ سارے ملک دے حالات بہتر کرے باقی تساں ڈیٹھا ہو سی بابا نور لال دربار دے آئے ہیں جناب تساں یہ جگہ دے پیو سو اتھا عوام آندی ہے اپنے وہ منتا منے جو بدھے نے اتھا کن لیکن بس کیا کھچے علم دی کما پیشی ہے کیونکہ سارا کچھ نہ اللہ تعالیٰ نے کرنا ہوندے بندے دے واسطے کچھ کیا نہیں وہی نیک بزرگن وہ محنتاں کر گن دا او ای مقام دے پجن دا اللہ تعالیٰ ساکو بھی نیکی دے رستے چلنے توفیق عطا فرماوے دا وسیلہ انہاں دا ہوندے باقی منگنا رب دی ذات کو چاہیدا ہے اب دربار دے بیرونی اساں حصے دے ودے ہیں تھے کیونکہ اندر الاؤ دا ہی کہنا این وجہ کنو اساں اتھا ویڈیو نہیں بنا سکے جناب دربار دا بیرونی حصہ ہے اے بابا نور لال دربار جناب عوام دی آمد و رفت ماشاءاللہ انشاءاللہ اتھا بھی ایک درخت کھڑا دے اتھا بھی عدیل بھائی اتھا دیکھو کیویں عوام جڑا دا اتھا اپنے نیاز و منتاں جڑی مننے نے اتھا درختاں تے ٹانگ کھڑا نے تا او بزرگن ماشاءاللہ بس دل دے وچ انہاں دا ایو خیال ہی ہوندے کہ اساں ویندے پئے بزرگ دے لیکن وسیلہ اللہ تعالیٰ دا بنا دے منگنا چاہیے ہے کیونکہ سب کچھ دیون والی ذات رب دی ہے چلا سے زیارت کرتے ہوں ویندے پئے اساں باہر تھا موٹر سائیکل شکنے واپسی جلدے ہیں جتھا ونجنا ہو سی اللہ سے اساں نور لال بابا زیارت کرتے حاضری دیتے ہوں اساں ویندے پئے واپسی نور لال پیٹرول پمپ دے اوتے اتھوں اساں پیٹرول بھروے سوں ول جل سوں اپنا واپس دکان دے اساں ودیا سے روڈ لینڈ دے این سائیڈ دے اساں ہن ونجنا چاہندے سے این سائیڈ دے ایڈو میں دیکھاں اگر اتھوں لینڈ دے اتو اگر اساں ون سکتے ہیں ہاں روڈ اتھا پہ سامنے روڈ پہ عدیل بھائی موٹر سائیکل کو تے چڑھ گدیا ہو موٹر سائیکل کو تے آپ این سائیڈ دے ہن جلدے ہیں عدیل بھائی موٹر سائیکل گھن دے اوتے چڑھیندا پہ لینا دے تے والا اساں جلسوں این پاسے روڈ پہ اساں مین روڈ تے چڑھ وے سوں آرام نال کاکا آرام نال کاکا آرام نال وے میاں آرام نال یہ موٹر سائیکل جناب دیکھو لین دو تو اساں کراس کرویندے پہ ہیں والا اساں ویسوں پیٹرول پمپ دے نور لال پیٹرول پمپ دے اوتے ویسوں اے جناب محنت مشقت ساری دیکھو اے سامنے نور لال دربار ہے تے اساں اتھوں ویندے پہ ہیں جناب لین والے ودن جڑے لین دے اوتے کوئی قابل شابل کھلے پہ انہاں اے مزدور لوگ جناب ویندے پہ لین کو چیک کریں جناب اساں موٹر سائیکل کراس کر کے لین تو ہن اساں ویندے پہ ہیں نور لال پیٹرول پمپ دے اوتے فائنلی جناب اساں پہنچ چکے ہیں اس ٹائم مین روڈ گیلےوال دا مین روڈ دے اوتے سامنے اے سارا تھانہ گیلےوال ماشاءاللہ صحیح دیکھ سکتے ہوئے اے سارا تھانہ گیلےوال دا تھانہ ہے ساڈا روڈ دی صورتحال بہت خراب ہے اساں پہلے خود بڑے تنگ تھی کہ اسی تھانہ گیلےوال ضلع لودھراں آصف علی بھٹا ایس ایچ او صاحب محمد سجاد گھلو صاحب ساکو بھی عرصہ دراز تھی گئی روڈ دوتے آنے ہوئے لیکن یہ روڈ دی حالت نہیں بدلی ہر چیز دی حالت بدل گئی ہے لیکن یہ روڈ دی حالت نہیں بدلی حال تک روڈ کیا نہیں بڑھیا لیکن اتنا دیکھو عوام کتنی خراب تھی نہیں پئی ہے عوام دا رد عمل تو چیک کرے سو ہے ایسا چیک کرو پہلے کتنی سپیڈ نال ویلیاں نہیں روڈ دی وجہ کو ہوں ماشاءاللہ زیرو دی سپیڈ اچ ویلیاں گھنے جناب اساں پہنچ چکے ہیں نور لال پیٹرول پمپ دے اوتے پیٹرولیم سروس اے سامنے سے نور لال دا پمپ اتو اساں پیٹرول بھروے سوں عدنان بھائی اور یاد ہیں سی تو نور لال پمپ دے پیٹرول کہنا چاہتے میں انہاں کو یہ آکھنا چاہساں کہ میاں میں اے سامنے پمپ کھڑے تے میں اتھوں کنوں پیٹرول بھروا کے تے ہن چاہیے نا ول اے نہ آکھے بعد وچ کہ میاں 2 نمبر پیٹرول پمپ دو چاہ ہے میاں نور لال والے پمپ دو پیٹرول چاہ کے آندا پیاں تو پوچھتے ہیں کہ آج مزہ آیا کہ کہنے دل بھائی مزہ آیا آج کیا نہیں آیا یہ مزہ فل ہے فل ہو جائے یہ بھی آپ کو سبسکرائب کریں
भाई जान अपना भाई है इनके चैनल को सब्सक्राइब करो और नाल इनसे जुड़े रहो। अब रोड दी पुल बने दे पे नहीं था ते रोड दी हालत चेक करो, नहीं कोई कम थींदा पिया, पता नहीं हुकूमत गई किथा है। अब एक रक्षा उल्टिया पे सिर्फ ही रोड दी वजह है, तो माशाअल्लाह देख सकते वे उन्होंने नुकसान थिया पे गरीबां दा ये रक्षा कौन सीधा करेंदे पे सिर्फ सारी रोड दी वजह है। रोड जड़ा साडा इत्थों दा बनया पे ना उंदी वजह है सारी। देखता हूँ पहले देखो ट्रैफिक कितनी जाम खड़ी है तई, ये सारी ट्रैफिक जाम है सन जनाब। असां पहुंच चुके हैं शुजाबाद लोधरा रोड दे उत्ते बाहर वाले दे, ये सी चौक है मेन चौक। भूल गए हूँ ना तू मेरे आधा वधे ये असां सी रोड भूल गए। ये सारे नाल ड्राइवर जड़ा अज आया वदा ये पता नहीं मेरे को कित्थों गलियां दे विचों घुमा फिरा ते कित्थी वधे अज मेरे को। अब शकील भाई थकन दर्जी बनता पिया गेलेवाल दे विच दुकान दे उत्ते पहुंचे हैं। ये चाचा मेरा अब्दुल करीम दा बेटा शकील। मेरे मालिक शुक्र है असां रोड ते चढ़ आए हैं, न ई बंदे आज मेरे को रोल खत्या पता नहीं मेरे को किदे खेंदे वेंदा पिया आज। मां इधर ले आ तो गया लेकिन आज पता नहीं मेरे को केड़े रास्ता तू घुमा फिरा के शुक्र हुण मेन रोड ते असां चढ़े हैं। मैं तो नहीं मेहरबानी है। अब असां शबीर साहब कोल उनकी दुकान दे उत्ते माशाअल्लाह ये उनकी जनाब दुकान है। शबीर साहब खड़न वेल्डिंग प्लांट की दुकान है। अब असां वेंदे पे कापियां किताबां वाली दुकान दे उत्ते जल्द कापियां किताबां घिन्ने जनाब। सारा शहर बाजार असां आ चुके हैं इस टाइम ते बाजार जो असां घिने कापियां किताबां दुकान दे जुलदे हैं। हाँ ही साइड दे लेफ्ट हाँ नहीं सारा ड्राइवर है साढ़े नाल नवा वालों को किन मैं आता हूँ किन वला वेंदे मोटरसाइकिल को मियाँ ही तो सीधा चलो सामने जोमेट्रियाँ स्कूल बालों वास्ते पेंसिलें भी गिनते पे हैं। टाइम जनाब ठीक है दे हर बंदा देखो दुकाना बंद करके दे अपने घर जुलिया चुके दे सारे कोल ई टाइम मौजूद हैं जड़ा साढ़े साथ देंदे पे ई टाइम शाम को अरशद साहब सिर्फ वह दियो ही को बंदा है। बाकी जिशान साहब ही देखो दुकान बंद कर दे अपना वेंदे पेन दे। बाकी सारे कोल अगर खड़े हैं तो कोई खड़े हैं सिर्फ और सिर्फ एक जिशान बिया भी एक सारे कोल खड़े थे। बाकी ओ जिशान दा चलिया गए। बाकी इमरान भाई उडू बैठे थे। बाकी सारे दे सारे अड्डा देखो बंद थी गए ई टाइम सिर्फ इतना असां बचे हैं। बाकी सवेर दे टाइम देखसूँ इंशाल्लाह